السلام علیکم میرے بہنو تے میرے بھراؤ، کی حال ہے جناب؟ خیر صلا ہے، طبیعت صحت ٹھیک ہے، گھر بار ٹھیک ٹھاک ہے؟ امید کرینا میرے ویکھن آلے، میرے سنن آلے بہن بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ اللہ تعالیٰ ہر بہن بھرا دے گھر چوں پریشانیاں، دکھ تکلیفاں دور کرے۔ اللہ تعالیٰ سارے مسلمان بھراواں نوں حج عمرہ کرواوے۔ اللہ تعالیٰ جنہاں دے والدین زندہ نے، اللہ تعالیٰ انہاں نوں صحت تندرستی عطا فرمائے، ہر پریشانی دکھ تکلیف توں دور رکھے۔ تے جنہاں بہن بھراواں دے والدین وفات پا چکے نے، اللہ تعالیٰ انہاں نوں جنت جا دیوے۔ آمین ثم آمین۔ اج اس نیک دعا توں اج دا ولاگ شروع کریندا پیاں۔ بڑا زبردست تے بڑا سوہنا تے بڑا فل ایکشن، فل ایکشن، یعنی کہ بڑیاں خوشخبریاں۔ میں تے جس ٹائم دی گل سنی ہے نا، نال ایمان دے اتنا خوش ہاں نا، اتنا خوش ہاں، میں تہانوں دس وی نہیں سکدا۔ تے اس توں بعد گل کرن توں پہلے ریکویسٹ ہے کہ جیہڑے میرے یوٹیوب چینل جگنی ٹی وی HD تے نویں نے، ساریاں نوں ریکویسٹ ہے کہ میرا چینل سبسکرائب کرو، لائک کرو تے اگاں اگاں شیئر کرو۔ تسی شیئر کریسو نا تے اللہ دے حکم نال میرا چینل دنوں بدن، جویں پہلا جگنی ٹی وی دے سبسکرائبر آ نا 1.5 لکھ آئے، انشاءاللہ اس جگنی ٹی وی دے 1.5 لکھ سبسکرائبر تے ساری زندگی اطہر فاروق تہاڈا احسان مند رہسی۔ تہاڈی سپورٹ اطہر فاروق نوں اشد ضرورت ہے۔ تے گل مدعے تے لایا وی ہے، میں ویڈیو ویکھ رہیا ہوں تے بڑے عرصے دراز توں سوچیندا ہوں یار، سلطان راہی دیاں، نکا ہوندا ہوں نا، سلطان راہی دیاں ویڈیو ویہندا ہوں، سلطان راہی دے بلے بلے ویہندا ہوں۔ سلطان راہی وفات پا گئے، اللہ تعالیٰ انہاں نوں جنت جا دیوے۔ بڑے بڑکاں مریندا ہی، بڑا انٹرٹینمنٹ کریندا ہی، بڑا ماحول تے سبق آموز فلماں ہوندیاں نے، انہاں فلماں چ اک سبق ملدا ہی۔ اس توں بعد آ گیا شان، ہائے ہائے، میں شان تے سلطان راہی دیاں بڑیاں شوق نال فلماں ویہنا۔ میں جتنیاں فلماں آئیاں نا، ساریاں میں انہاں دیاں فلماں ویکھیاں۔ اور جدوں دل کریندا میں بار بار ہٹا ہٹا کے ویہنا، کیونکہ چس آندی ہے۔ اور راتی میں شان صاحب دی سنی ہے خبر کہ او دوبارہ نا انٹر ہو رہے نے فلم انڈسٹری، 11 سال توں بعد۔ مینوں پتہ ہے 11 سال توں بعد او فلم وچ ایڈ ہوندے پئے نے۔ تے مینوں بڑی خوشی ہوئی ہے یار، شان فلم انڈسٹری وچ واپسی آ رہیا تے نا، تے مڑ ہک واری فلم انڈسٹری اتاں ہو جاونی اللہ دے حکم نال، تے پنج تن پاک دے صدقے نال ہک واری نا فلم انڈسٹری اگاں، کیونکہ نا جدوں شان پچھے ہٹے ہر شے گئی۔ فلماں بڑیاں آئیاں، بڑیاں بہترین بنائیاں، بڑیاں پاکستان دے وچ لوکل ٹیلی فلماں، لیکن شان توں بعد آئے بڑکاں تے آئے گجکاں تے آئے فائرنگ تے آئے سوٹے ختم ہن۔ سلطان راہی آئی آ، اس توں بعد شان آئی۔ تے اس توں بعد میں خاص طور نا ریمبو دا وی بڑا شوقین ہاں، ریمبو دا، معمر رانے دا، بابر علی دا۔ یار، ایہہ بڑے سپو ہن۔ تے سنیا کہ شان شاہد ناں دا پورا، او سنیا کہ بالی گجر وچ آ رہیا بطور ہیرو۔ آئے اوئے آئے شان تیریاں کھیڈاں، وچ میدان دے ببر شیرا۔ سنیا او وچ میدان دے وچ دوبارہ انٹر ہو رہے نے۔ تے یار میرے نا دل دی خواہش ہے کہ نا اوہدے نال نا، شان دے نال صائمہ نوں وی آونا چاہیدا۔ جوڑی جدوں آئے گی نا تے جوڑی پھٹاکے مریندی جائے گی۔ جیہڑے نا بالی گجر دے وچ کاسٹنگ دے جیہڑے میرے دل آندا ہے نا، معمر رانا، بابر سعود، ایہہ جیہڑا شفقت چیمہ، سارے اس فلم وچ آون تے ہک وار فلم انڈسٹری ہی اڈ جاونی ہے اتاں، تے مولا دے رنگ لگ جاون تے ہک وار پاکستان دا ناں روشن ہو جاونا تے فنکاراں دا ہی تے سینہ ہو جاسی۔ ہائے ہائے ہائے۔ تے سنی ہے خبر کہ بالی گجر فلم انشاءاللہ عید الفطر تے آندے ریلیز ہونی ہے، شوٹ ہو رہی ہے۔ باقی نا میں کوشش کر رہیا کہ مینوں ایسا کوئی بندہ ملے فلم انڈسٹری دے وچ، فلم انڈسٹری دا، او مینوں سچ دسے بھئی بندہ کیہڑے کیہڑے کاسٹ ہن، شان کاسٹ ہویا کہ نہیں ہویا۔ اوہدے واسطے نا میں مگر لگا ہویا تے اللہ دے حکم نال میں نا جلدی جلدی نا ایہہ خبر وی لینا۔ تے تہاڈے بھیناں بھراواں تک اپڑائی نا۔ یار فلم نا بڑے شوق نال ویہندے، تسی وی ویہندے ہوسو، میں وی ویہندا ہوساں، مینوں بڑی خوشی ہو رہی ہے کہ یار فلم بندی پئی ہے مڑ اک واری شان دی۔ میں وی فلماں بنائیاں نا، مینوں شوق ہی شان دی فلماں توں ہویا ہے، سلطان راہی دی فلماں چوں ہویا ہے۔ میں وی پنج ست فلماں بنائیاں نا، میرا دل آہندا یار ہک واری ہور اوہدیاں فلماں آون، سال دیاں ترے ترے فلماں آون، چار چار فلماں آون، چس آ جاوے۔ تے میں دعا کرنا اللہ تعالیٰ سلطان راہی نوں جنت تے جا دیوے اور اوہدے جیہڑے وارث ہن انہاں نوں صحت تندرستی عطا فرماوے تے شان نوں لمی زندگی عطا فرماوے۔ شان یار ببر شیر ہے ساڈے ملک دا فلم سٹار۔ کیا بات ہے شان بھرا، کیا بات ہے تیریاں کھیڈاں۔ تے ہن میں نا اگلے ویڈیو میں کوشش کرے، مینوں کوئی اگر تہاڈے چ کوئی بندہ، دوست، بھین بھرا اگر فلم انڈسٹری نال تعلق رکھدا ہے تے میرے نال لازمی رابطہ کرنا ہے اور دسنا ہے کہ شان واقعی فلم شوٹ کر رہیا تے اوہدے وچ کیہڑے کیہڑے فنکار۔ ملنے آں نیکسٹ ویڈیو تے، اس وقت تک اجازت۔ پاکستان زندہ باد، زندہ باد۔ آیو شانا۔